حضور نے سوال کیتا صحابہ تے کہ دسو عورت کنوں آندے نے؟ سارے صحابہ خاموش نے، ابو بکر پاک بھی خاموش، عمر پاک بھی خاموش، عثمان ذوالنورین بھی خاموش، مولا علی بھی خاموش، بلال ورگے صحابی بھی خاموش، سلمان فارسی ورگے بھی چپ نے، سارے خاموش بیٹھے نے، کسی نے جواب نہیں دیتا۔ حضور نے فرمایا جاؤ تو میں اج رات دا ٹائم دینا، سوچ کے دس دیا جے، اج رات دا ٹائم دینا سوچ کے دس دیا جے کہ عورت کنوں آندے نے۔ ہن مولا علی پاک فرماندے نے جدوں میں گھر گیا نا تے سیدہ زہرا پاک دی بارگاہ اندر عرض کیتی کہ یا زہرا اج تواڈے بابا جان نے ساڈے تے ایک سوال کیتا ہے، اج حضور نے ایک سوال کیتا ہے۔ سیدہ زہرا پاک فرماندیاں نے میرے سر دے تاج کیڑا سوال کیتا ہے؟ آپ فرماندن کہ سرکار نے سوال کیتا ہے کہ عورت کنوں آندے نے؟ سیدہ زہرا پاک فرماندیاں نے علی پاک بس اینا یہی سوال ہے تے مولا علی فرماندن اسی سارے دن دے پریشان ہاں، پتہ نہیں لگ رہا حضور نو جواب کی دے گے۔ تے سیدہ زہرا پاک فرماندیاں نے عورت اونوں آندے نے جڑی پردے والی ہوے تے غیر محرم دے سامنے نہ ہوندی ہوے، عورت اونوں آندے نے جڑی با پردہ ہوے غیر محرم دے سامنے نہ ہوندی ہوے، جڑی گھر دی دہلیز تو باہر نہ نکلے اونوں عورت آندے نے۔ ہن جدوں تین چڑھیا نا دوبارہ محفل لگی حضور دی تے سرکار نے دوبارہ سوال کیتا، سارے چپ تے مولا علی نے بازو بلند کیتا۔ جدوں علی پاک نے بازو بلند کیتا نا تے میرے نبی فرماندے نا ہاں علی تسی جواب دیو گے؟ جی یا رسول اللہ میں دیاں گا۔ فرمایا عورت کینوں آندے نے؟ سونا جڑی گھروں باہر نہ نکلے تے غیر محرم دی نظر ہوندے تے نہ پئی ہوے اونوں عورت آندے نے۔ تے میرے نبی فرماندے نے علی اے جواب تیرا نہیں، علی اے جواب تیرا نہیں۔ تے مولا علی فرماندے نے سونا جواب واقعی میرا نہیں، میں تے کرو تواڈی لخت جگر کولوں پوچھ کے آیا ہاں۔ تے حضور فرماندے نے کہ زہرا تو باج زمانے دی کی عورت جواب دے بھی نہیں سکتی۔ وجہ کی ہے کہ زمانے دی عورت چاہندی ہے بن سور کے بازار جاواں، زمانے دی عورت چاہندی ہے کہ میں میک اپ کر کے تیار ہو کے شادیاں بیاواں تے جاواں، زمانے دی عورتاں چاہندیاں نے کہ باریک لباس پہن کے بازار جایا جائے، اپنے گھر دی دہلیز نو کراس کر دیتا جائے، شاپنگ بھی خود کیتی جائے، پھریا بھی خود جائے، بازارہ اندر بھی خود جایا جائے۔ لیکن زہرا او نے جنہاں نو حضرت خدیجہ فرماندیاں نے زہرا میرا دل کردا ہے تینوں کپڑے نہ لے آ دیاں، آکو سبحان اللہ محبت دے ویڑے وچ لے کے جانا چاہنا۔ زہرا ماں دا دل کردا ہے، ماں دا دل کردا ہے تینوں کپڑے نہ لے آ کے دیاں۔ تے سیدہ زہرا پاک فرماندیاں نے اماں جی کپڑا عورت دی زینت نہیں، پردہ عورت دی زینت ہے۔ کپڑا عورت دی زینت نہیں، پردہ عورت دی زینت ہے۔ اماں جی اس لباس تے کی کرنا ہے جڑا لباس مہنگا ترین خرید کے بی بی بازار جائے تے ہر نظر اس لباس تے پوے، جڑا لباس پہن کے عورت شادی تے جائے ہر مرد دی لگا اون دے ول ہو جائے، مرد اون دے ول مائل ہو جائے۔ اماں جی عورت لباس نال نہیں پردے نال سجدی ہے۔